فرمایا ان المؤمن یدی ذنوبہ کأنہ تحت جبل یخاف ان یقع علیہ. فرمایا مومن او مومن مومن او مومن فرمایا جیڑا اپنے گناہ دے کولوں ڈردا ہی رہندا ہے جویں ایک بندہ پہاڑ دے تھلے بیٹھیا ہوئے اور پھر اس پہاڑ دے کولوں او بندہ ڈردا ہے میرے اتے کتے پہاڑ گر نہ جائے, میرے اتے جناب والا کوئی پتھر گر نہ جائے. اے مومن انسان ایمان والا بندہ اپنے گناہ دے کولوں اس طرح ڈردا ہے. کائنات دے لوگو اس دنیا دی زندگی دے اندر اللہ رب العالمین دے نال اپنا تعلق بنان والے بن جاؤ. اوے زندگی کتنی کو یہ اوے کنی کو زندگی گزار لو گے, ایک وقت آئے گا یہ دنیا چھوڑ کر کے چلے جانا ہے, اس دنیا دے اندروں چلے جانا ہے. پھر بندہ روئے گا پچھتائے گا ہائے میں دنیا دی زندگی دے اندر عمال کر لیندا اللہ نو راضی کر لیندا, اس مالک دے سامنے میں جھکن والا بن جاندا, اس مالک نو منان والا بن جاندا, اس مالک دے سامنے میں استغفار کرن والا بن جاندا. اوے کی فائدہ جدوں چڑیاں بھی چگ گئیاں تے ادوں پچھتان دا کی فائدہ, جدوں سا مک گئے دنیا دے اندروں چلا گیا ہے پھر رون دا تے گرلان دا کی فائدہ. فائدہ اج اپنی زندگی دے اندر اللہ رب العالمین منا لئیے, اس مالک دے نال اپنا تعلق بہتر بنا لئیے, اس مالک دے نال اپنا تعلق جوڑ لئیے. پھر جناب والا مرن تو بعد کوئی پچھتاوا نہیں ہوئے گا, ورنہ کئی لوگ ایسے ہوں گے مرن تو بعد بڑا پچھتاوا کرنگے رون گے کرلان گے. اللہ ایک باری موقع دے دے مالکا, ایک باری موقع دے دے, اسی دنیا دے اندر چلے جائیے, اللہ تینوں منع کر کے آئیے. اللہ دنیا دے اندر جاواں گے کدے بے نماز بن کر کے نہیں رواں گے, اللہ ذکر و ذکار اندر زندگی گزاراں گے. کائنات دے لوگو کیا اسی اس وعدے نو بھول چکے ہیں جیڑا وعدہ اللہ رب العالمین نے ساڈے نال کیا سی؟ کیڑا وعدہ کیڑا وعدہ الستو بربکم, اوے جیڑا رب نے ساڈے نال وعدہ کیتا سی اسی اس وعدے نو بھلا چکے ہیں. الستو بربکم رب نے کہا بندیا تو آکھے اسی کالو بلا. الستو بربکم رب نے کہا بندیا تو آکھے اسی کالو بلا. رب نال قول پکا